محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویلپورہ سیالکوٹ. رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415. اللہ وبرکاتہ. سلام دا جواب دے چڑھو ڈھلا ڈھلا نہ دے اونچی پڑھیا کرو سلام بڑا جواب ہوندہ. السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. ایک آیت پڑھا گئی میں دو شعر کیونکہ ٹائم بہت زیادہ ہو گیا 12 وجن بندے دے 12 وجن ذرا ایک اور گاج کے ایڈوانس پڑھو سبحان اللہ. او آیت لکھی بھی ختم نبوت دی کہیں پڑھی نہیں ہے میں پڑھ کے تو دا ترجمہ کر دینا غور کرنا. ہائے میرے پیارے بھائیوں تے دوستو او میرا پیارا نبی آخری نبی بن کے آیا ہے. اللہ نے قرآن مجید اندر اس بات دا اعلان فرمایا ہے. آواز کی آندی ہے کان محمد ابا احدم من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین. ایک مرتبہ پھر کہہ دے سبحان اللہ. تھوڑی بلے بلے واہ کیا بات ہے. میں زور لائی کھڑا نعرے استادان دے اللہ اکبر. وہ میرے پیارے بھائیوں تے دوستو اللہ جڑا بھی نبی بناوندا ہے وہ جڑی بھی امت دا نبی ہوئے نبی اپنی امت تو اللہ سونا بنا کے بھیجدا ہے. سونا نبی ہوندا ہے تے نبی پاک علیہ السلام کنے سونے نا حلیمہ بیان کر دیاں جڑیاں دائیاں ہیں آندیاں کیا نے اللہ اکبر. ہون تسی آیت سنن دا جی آن کردہ پہ دوڑا اچھی کیوں نہیں پڑھ دے پہ پھر سبحان اللہ پڑھو اچھی سبحان اللہ. ختم نبوت دے موضوع دے دوجی آیت پڑھن لگیا. ہائے میرے پیارے بھائیوں تے دوستو غور کرتے جانا ذرا. اللہ پاک فرمان دیں اولیاء ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا. آنکھیں حلیمہ ہویا کمالے جندہ مل کوئی نہیں ملے اولالے جیڑا سب تو سونا اون لے کے آئیا اون لے کے آئیا. کنا سونا میرا نبی ہے. روایت کرندہ کا جابر سہارا میں اقرات جٹھا محمد پیارا چنو چود ویسی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ روایت کرندہ کا جابر سہارا میں اقرات جٹھا محمد پیارا چنو چود ویسی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چاند مدم دسے آیا محمد دا چہرہ سنا نظر آیا. جواب نہیں آیا. وہ کوئی اخبار نہیں پڑھیا ناول نہیں پڑھیا حدیث دا ترجمہ دوبارہ کرانگا پورے مجمع دے اندر سبحان اللہ دی گونج پہ جانی چاہی دیئے. روایت کرندہ جابر سہارا میں اقرات ڈٹھا محمد پیارا چنو چود ویسی تے کوئی ستارہ میں دوانو ویکھاں دوبارہ میں دوانو ویکھاں دوبارہ خدا دی قسم چاند مدم دسے آیا محمد دا چہرہ سنا نظر آیا. آنکھیں حلیمہ ہویا کمالے او جندہ مل کوئی نہیں ملے اولالے جیڑا سب تو سونا اون لے کے آئیا اما کنہ کو سونا تبا لے کے آئیے. ہاسدات ہوندی سجری سویرے ہاسدات ہوندی سجری سویرے
रखदा पैरे ओ जिथे रखदा पैरे जिथे रखदा पैरे उथे होंदी खैरे जेड़ा सब तो सोहना उन लेके आईया उन लेके आईया ते दाइयां दियां ने हलीमा जड़ा तू बाल लेके आई है इंज कर जड़ा तू बाल लेके आई है उस बाल दा साडे बालां दे नाल मुकाबला करा लै दाई हलीमा बोल के आंदी नी कमलियो अल्लाह ने मैनू इतनियां इज्जतां दे छड़ियां ने मेरा बाल ते दूर रह गया तुसी मेरी सवारी दा भी मुकाबला कर सकदियां ते जवाब की दिता पहले हाल की सन हुन हाल की ने पहले हाल की सन हुन हाल की ने मेरे लाल अगे ओ मेरे लाल अगे मेरे लाल अगे थोड़े बाल की ने